اک واری نا اک بندے دا کھوتا ہو گیا بڑا ماڑا۔ اوہ کم شم نہ کرے، نہ کوئی پٹھے شٹھے ڈھووے گھرے، تے اوہنے سوچیا بئی میں کھوتا نا شہر چ کھڑ کے تے ویچ آواں۔ اوہ کھوتے نوں پھڑی پھرے تے بازاراں دے وچ نا آوازاں دوے بئی کھوتا لوو، جیہدے اتے بیٹھیاں جنت دے نظارے آؤن دے۔ اوہ ایہہ گل جیہڑی نا ایہہ بادشاہی محل تک پہنچ گئی۔ بادشاہ نے اوہنوں آواز ماری، سد لیا۔ اوہنے آکھیا بئی توں ایہہ کھوتا ماڑا بڑا کیتا وے تے ایہدے چ ایڈی خاص کیہڑی گل اے؟ اوہنے آکھیا، بادشاہ سلامت، ایہدے چ بہت زیادہ خوبیاں نیں، اوہناں خوبیاں دی وجہ توں ای ایہہ ماڑا ہو گیا وے۔ بادشاہ نے آکھیا، کیہڑی خوبی؟ آہندا، جدوں ایہدے اتے بہوو تے مکہ تے مدینہ نظر آؤندا۔ بادشاہ آکھیا، ویچنا کنے دا؟ آہندا، ویچنا لکھ روپیے دا۔ بادشاہ نے سوچیا بئی حج کرن جاؤ تے بڑے پیسے لگدے نیں، تے ایہہ جیہڑی خوبی اے بے بہا، ایہدے اتے بندہ بہوے تے گھر دے وچ ای مکہ مدینہ نظر آ جے کرے دا، بندہ ویکھ لے، اینی دور جان دی ضرورت ای نہ ہووے کردی، روز زیارت کراں کراں دے اسیں۔ بادشاہ اوہدی اک گیڑے دے وچ آ گیا تے جدوں بادشاہ آکھیا بئی اسیں ہن اتے بہہ کے ویکھنا، اوہنے آکھیا، بادشاہ سلامت، ایہدی اک وجہ وی ہے وے۔ بادشاہ آہندا، کی؟ اوہنے آکھیا، ایہدے اتے بیٹھیاں مکہ مدینہ اوہنوں نظر آؤندا اے جیہڑا بندہ ایماندار ہووے، بے ایمان نہ ہووے، چور نہ ہووے، ملک دا غدار نہ ہووے۔ اوہ ایسے طرح نا اوہنے کئی دس دتیاں گلاں۔ بادشاہ ہن سوچیا، وزیر نوں ماری آواز، اراں آ توں بہہ۔ وزیر بیٹھا۔ جدوں وزیر بہہ گیا تے اوہنے سوچیا، جے ہن کہیا مینوں نظر نہیں آؤندا تے ایہناں کہنا بئی ایہہ بے ایمان اے، بادشاہ نے سوچنا ایہنوں تاں نظر نہیں آیا۔ اوس وچارے نے اپنے آپ نوں ایماندار ثابت کرن واسطے جھوٹ مار دتا۔ اوہنے آکھیا، جی ٹھیک اے، نظر آ رہیا۔ دوسری واری بادشاہ دی آ گئی۔ ہن بادشاہ بیٹھا، نظر تے کوئی شے نہ اوہنوں وی آئی، لیکن بادشاہ نے سوچیا جے میں آکھیا نظر نہیں آؤنا، لوکاں کہنا بئی وزیر ایہدا ایماندار اے تے بادشاہ خود چور اے، بے ایمان۔ اوہنے بادشاہ وی کہہ تا نظر آؤندا۔ اوہ بندہ ایسے طرح نا لکھ روپے چ اپنا کھوتا ویچ کے ٹر گیا۔ ایہہ گل تہانوں دسن دا مقصد ایہہ کہ کئی واری آہ پھیری والے جیہڑے نا جیہڑیاں چیزاں ویچدے نیں، ایہہ پنڈاں دے وچ آؤندے نیں بالکل بیکار چیزاں لے کے، ناقص چیزاں لے کے، تے گل سناؤندے نیں بڑی وڈی۔ سادہ لوک ایہناں دے گیڑے دے وچ آ جاندے نیں، ایہہ سارا ای فراڈ کر کے چلے جاندے نیں۔ ایسیاں ایسیاں چیزاں پنڈ چ دے جاندے نیں جیہڑیاں اک دن وی نہیں چلدیاں، اک گھنٹہ وی نہیں چلدیاں، دن تے دور دی گل اے۔ تے بعد چ نہ اوہ پھیری والا آوے، نہ کوئی کلیم کرا سکے، تے گارنٹیاں دیندے نیں لائف ٹائم دیاں۔ ایہہ گل صرف اوہناں واسطے کہ ایہناں لوکاں دے کولوں گیڑیاں توں بچو۔ چیز ضرور ماڑے بندے کولوں لوو جیہڑا پھیری والا ہوندا، لیکن پہلوں چیک کر کے لوو، گیڑے باز دے گیڑے چ نہیں آؤنا۔ ایہہ جھوٹ تے فراڈ بہت زیادہ اج کل ہو رہیا پنڈاں دے وچ۔ باقی میری دعا اے اللہ پاک سب نوں خوش رکھے، کوئی وی کسے دے گیڑے وچ نہ آوے ہمیشہ۔